محبت نال تساں سننا ہے۔ تہاڈیاں تاڑیاں دے کڑکار وچ جناب محمد جہانگیر حسرت صاحب، بھرپور تاڑیاں۔ جناب جہانگیر حسرت صاحب تشریف لیوسن تے اپنا بھرواں کلام جناب دی سماعتاں دے پیش کریسن جی۔ بہت شکریہ۔ آیا جی حسرت آیا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کہ رتبہ جیندا جہاں توں وکھرا ہے، میں اوہدی عظمت تے شان لکھنا۔ رتبہ جیندا جہاں توں وکھرا ہے، میں اوہدی عظمت دی شان لکھنا۔ نکاح محمد دا جئیں پڑھایا، میں اس نوں مولا عمران لکھنا۔ اور بھتیجے جیندے تے نازل ہویا، میں پاک بے حد قرآن لکھنا۔ علی دے بابے توں جیہڑا منگدا ہے، میں اس دا پختہ ایمان لکھنا۔ اور نبی جئیں کربل حیران کیتن، میں اس نوں اکبر جوان لکھنا۔ نبی جئیں کربل حیران کیتن، میں اس نوں اکبر جوان لکھنا۔ نت پئے کھاندے ہاں جیندے صدقے، حسین ناں دادے دی جان لکھنا۔ اور جناب طالب تیار، جعفر، عقیل، حیدر نے جیندے بچڑے، جیہڑا حسرت ناحق نوں منے، میں اوہنوں بالکل حیوان لکھنا۔ بڑی مہربانی، بہت شکریہ، شکریہ، شکریہ خان صاحب۔ کہ خدایا، خدایا، ایہہ تیری خدائی دے رنگ ہن، باہو کروڑیا شکھلی وی جھنگ ہن۔ ایہہ وی کرم ہن تیرے ساتھ مولا، غریباں دے بیلی غریباں دے سنگ ہن۔ بڑی مہربانی جناب، بہت شکریہ جی، شکریہ سر۔ کہ الحمدللہ وݨ گنج دکھ ہن بݨ گئے خاک دی ڈھیری۔ اسے پاروں جبھ نوں پجدی نہیں کسے قیمت گھٹدی تیری۔ اور کر بن دعوے جیندیاں جی، ہوسی دھپ یا جکھڑ انیری، او روح بھمدی جھمدی آ ویسی تیرے دیس تے حسرت میری۔ بہت مہربانی۔ کہ جینوں سدھ ہو جاوے رب آلوں، اوہدی سیت نوں پمدا ول نہیں۔ سب نال ایالی لڑے کھلووے، اوہدی رحمت لیندی پل نہیں۔ بہت شکریہ نعمان بھائی۔ کہ جینوں سدھ ہو جاوے رب آلوں، اوہدی سیت نوں پمدا ول نہیں۔ سب نال ایالی لڑے کھلووے، اوہدی رحمت لیندی پل نہیں۔ اور کدی انج وی حسرت ہو جاندا ہے، ہو سکدے کجھ وی حل نہیں۔ جو 950 سال دی زندگی اچ بندے نوح دی سݨدے گل نہیں۔ بہت مہربانی۔ شکریہ خان صاحب۔ بڑی خوش نصیبی ہے ساڈی جی، چینل والے ہی سانوں دیندے نیں پیسے جی۔ مشاعرہ ساری کامیاب ہے ساڈا، مبارک ہووے جی۔ جی، میرے واسطے تو بڑا اعزاز ہے جی۔ اور آون کر او مینوں کھا گئیاں موجاں۔ اور آون کر مینوں کھا گئیاں موجاں، او میرا مصر دے شہر دا ڈھولا۔ بیٹھا مڑ مڑ چا کے چمدا ہاں تیرا بچپن آلا چولا۔ شکریہ جی۔ اور جب اپڑ حسرت میری نہیں نبھدی، پیا بھرم دا لاہندے ای اولا، تیرے باجھوں یاراں پتراں دا نہیں ہاں تے پمدا ٹولا۔ شکریہ سر۔ میں آدم ہم تے کر خطا لئی، ضمیر حسرت بنا انا لئی۔ میں آدم ہم تے کر خطا لئی، ضمیر حسرت بنا انا لئی۔ آیا دشمن سوالی بن کے، میں سر چا دتا تے پگ بچا لئی۔ شکریہ، بہت شکریہ، شکریہ ماما ملی، شکریہ۔ گل ایہہ ہے، پر ایہہ نواں شاعر سمجھ کے تسی ایہہ اگنور کیتی کھلے ہو۔ جے لفظاں دی چس پئی آندی ہے تے تاڑی دا کڑکار ہونا چاہیدا۔ تے میں گزارش کرینا خوبصورت شاعر استاد ریاض حسین ابرار صاحب دے خوبصورت اور کامیاب شاگرد حاجی محمد علی شاد صاحب نوں کہ تہاڈیاں تاڑیاں دے کڑکار تشریف لیاون۔ ہمراہ ملک عامر صاحب، فرزند ملک غلام یاسین، بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے۔ تے حسرت دے دوہڑے دیاں سٹاں سنو جی۔ شکریہ نعمان بھائی۔ کہ قیدی کر کے حسرت اڈدے نوں صیاد وسرنا ناہی آ۔ قیدی کر کے حسرت اڈدے نوں صیاد وسرنا ناہی آ۔ بکھ بھر کے میریاں ہنجواں دا ہتھوں الٹا ٹھرنا ناہی آ۔ اور ارمان چگا کے تلیاں تے، ارمان چگا کے تلیاں تے ہتھ ظلم دا دھرنا ناہی آ۔ کھو چھڈیاں پراں جئی نعمت توں ادھمانوں کرنا ناہی آ۔ بہت شکریہ جی۔ کہ اٹھی جھٹی اے پینگھ ویراگاں دی، ہو دل توں اے غلطی گئی۔ میتھوں کال اچ بے ترتیبی جئی، رسی ٹاہلی نال بنھی گئی۔ کہ اٹھی جھٹی اے پینگھ ویراگاں دی، ہو دل توں اے غلطی گئی۔ میتھوں کال اچ بے ترتیبی جئی، رسی ٹاہلی نال بنھی گئی۔ اور سد مارے سہی، بیلی نہ اپڑے۔ سد مارے سہی، بیلی نہ اپڑے، اتوں حسرت شام آئی تھی گئی۔ اودیاں ویکھی چاکھڑی سدھراں دی، منہ دی مکھدے رڑکی گئی۔ چاچا بلی، تیرے ناں دے ورد وظیفے توں میتھوں ہر بندہ کتراندا۔ تیرے ناں دے ورد وظیفے توں میتھوں ہر بندہ کتراندا اے۔ توں اتنا رچیا سینے وچ، مینوں ہر کوئی مجنوں آہدا اے۔ توں اتنا رچیا سینے وچ، مہربانی جی، شکریہ۔ مینوں ہر کوئی مجنوں آہدا اے، اور تیرے پھٹن دا صدمہ جند جیوی انج اندرو اندری کھاندا اے، جیویں حسرت سکیاں لکڑیں چوں گھن پار دوسار ہو جاندا اے۔ شکریہ بھائی۔ ویلے نال نماز کویلے ٹکراں، ویلا قطعاً قضا نہ کریے۔ ویلے نال نماز کویلے ٹکراں، ویلا قطعاً قضا نہ کریے۔ جس عیب دے کیتیاں بھرم کھڑی وے، او عیب سبھا نہ کریے۔ اور لکھ توبہ حسرت کہیں نوں وی، کدی غلط دعا نہ کریے۔ لجپال دی سنگت دی لج رکھیے، ناراض خدا نہ کریے۔ بھائی، آخری شعر کہ جگ جگ چھڈ کے رب دی خلقت چوں ہکے بشر تے ہاں لائی ودیاں۔ جگ چھڈ کے رب دی خلقت چوں ہکے بشر تے ہاں لائی ودیاں۔ ریہا ہاڑ دی دھپ تے سر سڑدا، اوہدے کان میں چھاں لائی ودیاں۔ مہربانی جی۔ اور ارمان حسرت جیندے کان میں اج تائیں اس دل اچ تھاں لائی ودیاں۔ پئی سمجھ تاں پتل توں گھٹیا ہا، جیندا سونا ناں لائی ودیاں۔ واہ، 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 واہ۔ پئی سر تاں پتل توں گھٹیا ہا، جیندا سونا ناں لائی ودیاں۔